سب سجناں دوستاں نوں جناب میری طرفوں السلام علیکم۔ موقع تے خوشی دا ہے، لیکن میں اپنی گل کراں تے مینوں بڑی تکلیف ہے، کیونکہ میں اور بھائی الیاس نے تقریباً 27 سال کٹھے گزارے نیں۔ تے میں اکثر اپنے سجناں دوستاں نوں میں کہنا ہوندا بھئی شاید ساڈیاں جیہڑیاں فیملیاں نیں، اوہ سانوں اتنا نہیں سی جاندیاں جتنا میں تے الیاس اک دوجے نوں جاندے ساں۔ میرا تے انہاں دا بڑا ہی پیارا وقت گزریا، بہت اچھا۔ اک اپنا نظام ہے، انسان اس معاملے چ بالکل بے بس ہے۔ تے لیکن اوہ کسے سیانے کہیا سی بھئی، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، کول ہوویں تے ہسن لوکی۔ تے میں جس جگہ تے کم کرنا، اک ہسپتال ہے اوتھے، تسی یقین کرنا ہے کہ مثلاً میں ہن جتھے چھٹی آیا، ساڈے جتنے ڈاکٹر نیں اس ویلے وی اوہنوں بڑا یاد کردے نیں، اس بندے نوں۔ تے بہرحال خوشی دا موقع ہے، میں اس وچ اپنا زیادہ ٹائم نہیں لاں گا، تے لیکن اینا تے ضرور کہواں گا بھئی، سجن سنگ تروڑ گئے نیں، سجن سنگ تروڑ گئے نیں تے دل ہویا لیراں لیراں، تے ڈاڈھے درد وچھوڑے والے تے سُن نہیں دیندیاں پیڑاں۔ تے تکلیف تے بہت زیادہ ہے۔ تے بہرحال اج دا ایہہ پروگرام، مثلاً پہلے مولوی صاحب کجھ تقریر کردے سن، اپنے دین دے بارے کجھ گلاں دسدے سن پئے۔ مثلاً حاجی اعظم صاحب نال گل کیتی بھائی بندے نال، تے انہاں نے کہیا بھائی، کم ہے۔ اصل چ پتہ تکلیف جیہڑی ہے نا، اوہ میں تے کہنا کہ مثلاً اوہنوں بھلانا یا اس نوں کور کرنا بڑا ہی اوکھا کم ہوندا ہے۔ اک ٹائم لگے گا، لیکن فیر وی وقت وقت تے اوہ چیز یاد آندی ہے۔ تے حاجی نے آکھیا بھائی مثلاً محفل سیف الملوک ہو جائے گی۔ اک تے سیف الملوک جیہڑا میاں محمد بخش دا کلام ہے، اور میاں صاحب نے اوہدے وچ نچوڑ کڈھ چھڈیا دنیا دی۔ میں کہنا کہ ہر چیز دا انہاں نے نچوڑ کڈھ کے رکھ چھڈیا۔ تے اج ساڈے نال جناب میسم توں تشریف لے آئے نیں جناب، میرے بڑے ہی کلوز دوست نیں۔ جس طرح میں کیا دسنا میں کہ بھائی الیاس نال میرا بڑا چنگا وقت گزریا۔ تے سائیں سہیل میسم والے جیہڑے نیں، 2003 توں مثلاً میں انہاں دے نال ہاں، ٹھیک ہے، تے اوہ میرے نال نیں۔ تسی ایہہ کہہ لو کہ اسی پنج بھرا، اسی اج چھیواں ساڈا اوہ سائیں سہیل احمد گجر ہے، ٹھیک ہے۔ بڑی پیاری آواز، بڑی درد والی آواز، تے کلام میاں محمد بخش دا۔ سائیں سہیل احمد گجر صاحب جناب، میں انہاں نوں دعوت دینا کہ اوہ سٹیج تے آون تے آ کے جناب تہانوں حضرت میاں محمد بخش کھڑی شریف والیاں دا کجھ کلام سنان۔ سہیل احمد صاحب جناب۔ یا الٰہی، فقیر کا روشن آستانہ رہے، شاہ رفیق رہے، آباد اہل خانہ رہے۔ مہمان نوازی کا سلسلہ ہمیشہ جاری رہے، دسترخوان نعمتوں کا بھرا خزانہ رہے۔ بزرگو دوستو، جیسا کہ میرے توں پہلوں میرے محسن بھائی جناب چوہدری محمد بشیر صاحب، آف چک مانسریہ، تحصیل کھاریاں، ضلع گجرات، آل مقیم الریاض، سعودی عرب، انہاں نے سارا تہانوں پیغام دتا ہے کہ کس سلسلے دے وچ ایہہ اج دی روحانی اور پیاری خوشی دے موقع تے محفل نعت پاک اور محفل سیف الملوک رکھی گئی سی۔ اور میں بندہ ناچیز تمام بزرگاں دوستاں دا، جتنے وی پنڈال دے وچ تشریف فرما او، بزرگ دوست، چھوٹے وڈے جتنے وی حاضر ہو، نیڑیوں دور توں، بے حد مشکور ہاں۔ اور جس نوجوان دی شادی ہے، اللہ تعالیٰ انہاں دے والد صاحب نوں جنت دے وچ اعلیٰ تے بالا مقام عطا فرمائے۔ میرا اللہ، ایہہ گھٹ لوگ نیں جیہڑے خوشی دے موقع تے اللہ اور اللہ دے محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ پاک نوں یاد کردے نیں۔ اکثر تساں تکیا ہے، سندے رہندے ہو کہ خوشی دے موقعیاں تے بندے ابلیس نوں دعوت دے رہے نیں، شیطان نوں دعوت دیندے نیں، لیکن جیہڑے خاندانی لوک نیں، اچھے لوک نیں، جیہڑے ڈردے نیں اللہ توں، اوہ آکھدے نیں کہ رحمان دی محفل کراؤ خوشی دے موقعیاں تے وی، تاکہ اللہ نوں راضی کرو۔ اللہ راضی ہو گیا تے عرش وچ آ گئی۔ اور بزرگ دوستو، میں بندہ ناچیز فیر دوبارہ سائیں سہیل میثم گجرات والا، تمام بزرگاں دوستاں دا بے حد مشکور ہاں اور بالخصوص بھرپور تعاون فائیو سٹار نور پلازہ، منڈی روڈ، ڈنگا، انہاں دا بے حد مشکور ہاں۔ جناب چوہدری محمد بشیر آف چک بانسریاں، المقیم الریاض، سعودی عرب، اور جناب چوہدری محمد ریاض صاحب آف چک بانسریاں، اپنی حاضری پیش کرنا۔ اور مینوں حکم ملیا ہے کہ سائیں سہیل صاحب کتابی طرز دے وچ زیادہ سخن پیش کرنے نیں۔ اور سب توں پہلوں نعت مقبول صلی اللہ علیہ وسلم، سرکار مدینہ، کملی آلے آقا، لولاک دے مالک، جنہاں واسطے سوہنے اللہ نے ہر شے تخلیق کیتی۔ سوہنے رب کہیا، اگر میرا محبوب نہ ہوندا، اللہ فرمایا، میں ظاہر ہی نہیں ہونا سی۔ خالق کائنات کہیا کہ میں سوہنیا تیرے واسطے ظاہر ہویا، اگر محمد عربی جی میرے محبوبا توں نہ ہوندو، میں ظاہر ہی نہیں ہونا سی۔ سرکار مدینہ دی نعت پاک توں بعد میاں صاحب دے سخن۔